जैसे लेना अपना हाथ ठहरे ले बैठे हुए तो लाख लाख मुबारक इनको ईदा के नाल मैं मुबारक पेश की थी तो साफ हुआ सुबह क्योंकि वक्त का दामन तंग जो कुछ सोच के अली तासीर तू जितना दरियाए करार और दरियाए सेल जितना आप अपने संगम प्या हो गए उन जगह जो थे ये फकीर आंगरे मेरे में दी झोपड़ी है वो तो सफर का क्या है भाई कारी हाफिज हजर हुसैन जो हुक्म दो थे और साया दीदार तेना तुम्हारा दीदार तो अल्लाह करे तुम्हारा बेड़ा سب تو پہلے جملہ جس وقت بھائی وسیم میرے بھی ساتھ ہو جناب حسن کے حسنین شفقت آگے لنگر پیش کی تھے اس نے آگے بھائی شفقت رسول یاد آ گئی ہے کیونکہ میں تاجدار گوڑا تھا نوکر انہوں نے کرم تھی دیتا میرے بیرے میں کرم کرے دے تھے میرے عدیدہ کے اے جملہ کیونکہ حضور دے سنا تھا تھے حضور کی تعریف کرے لوگ پیارا ہوں وہ پیارا رکھ دے تھے جملہ سما فرما کے نسو ہر دل دے بیچ ہر محفل دے جو ہاں مقبول نظر دا نہیں میں پتہ بھی سار کوئی آدھے سب رسول صاحب کو نہیں پھلنا مجھے محبت تھاٹا پہ دے دیئے مجھے یاد میں تھاٹا پہ دے دیئے ہر دل دے ویچ ہر محفل ویچ جو ہاں مقبول نظرتا نہیں واپستا نال عطب دے ہاں ہو عطب قصول نہ توجہ میں سو نظرتا نہیں پئی گونج دی ہے آواز ہوں دی پئی گونج دی ہے توجہ میں سو آواز ہوں دی انداز قبول نظرتا نہیں حسنین شفقت تا آگیا ہے پر شفقت رسول نظر مہربان نور بڑی مہربان ہر دل دے وچ ہر محفل وچ اے حضور کے منبر پہ کھڑا کہ خوش آمد دیکھے کیا کرے گا دیکھ دلی گل کیا کرے گا ہر دل دے وچ ہر محفل وچ ہر دل دے وچ تائیدار گوڑا دا کرم لکھے ہوئے عامر میں بھی فوجا اللہ کیا کرنے سے تو چین کیا کرے دے ہر دل دے وچ ہر محفل وچ جو ہاں مقبول نہیں بول سکتا میں کہوں ہر دل دے وچ ہر محفل وچ جو ہاں مقبول نہیں بھل سکتا واپستا نال عطب دے ہاں وہ عطب اصول نہیں بھل سکتا پئی گونجتی ہے آواز ہوندی انداز قبول نہیں بھل سکتا جت گیاں عامر آدے ہیں شفقت رسول نہیں بھل سکتا جدگیاں ہمیں آتے ہیں شفقت رسول نہیں بھول سکتا سامنی محفل سایاں میں کوئی بین کھاٹے دو چار حدیثیں دے مفہم سما فرما گنی سو نہیں تر تے پتھر پانی تے تر پتھر پائے سار سمجھا سایاں میں کوئی بین کھاٹے انسر ہمیں جو پیش کرے سا حدیث دے مفہم پیش کرے سا کہ قرآن کا مفہم حضور بسیم زیر میں سے تو جو فرمی سو کیونکہ قیمتی وقت ہے قیمتی وقت ہے کیونکہ کر گاؤ تو اپنے آپ ہوتے تیرے خواب نیاب سمت دے پہ جیوے سج پیا ہٹ دے سارے تو اوہے دیکھ پچھانے ہٹ دے کر گاؤ تو اپنے آپ ہوتے تیرے خواب نیاب سمت دے پہ جیوے سج پیا ہٹ دے سارے تو اوہے دیکھ پچھانے میں دیکھ پچھا میں ہٹ دے پہ کیوں ہٹ دا رستہ چھوڑ دیتی فہشید و شاو پلٹ دے پہ کدی سوچیا میں زدگی دے دی بچ دے پہ لیا کیا بات ہے نعرہ تکبیر نعرہ انسان نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ کدی سوچیا میں مانے کے ماں پاس رکھر گی بلا آنکھر پاس سے حضور سبق کا سنے دا نہیں کرتے پتھر پانی دے نہیں کرتے پتھر نہیں کرتے پتھر مشتری زہر خرابت کھڑے اسرافیل رضاوت کھڑے پاک نبی دے ہو
لیکن یقین تا ہے پتھر پتھر چلیے اجیرے سا حضور دے عشق کے پتھر تر دے پتھر تر گئے حضور دے عشق کے پتھر تر دے پتھر تر گئے توجہ ہے نہیں تر دے پتھر پانی دے تر پتھر پائے ساج سید حضر کو وان اپنے پارا توڑ کریں تربار جائے اگر بھائی مسیح میں سے جنہ پٹا پیا زندہ جا خالق دوبارہ کرے سے عمل بے عمل دا وہ انتارہ کرے سے جیسے بخشوں کو خدا پاک عامل نبی چھوڑا چاہیے اشارہ اشارہ نبی چھوڑا نبی چھوڑا چاہیے سرکار سمجھن ہر بولی حضور سمجھن ہر بولی بے جان علانے سہی سمجھے سرکار سمجھن ہر بولی سرکار سمجھن ہر بولی بے جان علانے بے جان علانے سہی سمجھے جھکتے بھجدہ قدمے وچ اٹھ آن علانے بیٹھے بھی کھڑے کبلا اے جھکتے بھجدہ قدمے وچ اٹھ آن علانے سہی سمجھے نہ کٹے ون چیڑی دے ارمان علانے سہی سمجھے قرآن جو عامر آیا ہے رحمان علانے سہی سمجھے ساری حق بڑا شفیع سے بے مثال سلامت رکھے سرکار بے مثال سکا بے مثال بھی ہے سکو اپنا یار عنایت کیتے ساری رعایت کیتے سائے کرم کریم سائے کرم سائے کرم محبوب دی امت تے سائے کرم محبوب دی امت تے قرآن وچ پاک ہدایت کیتے ساری قرآن ہدایت ساری ہدایت پنچا عامر پنج پر دو جملہ
تو دعا کا صدقہ اور جو شان حسین کا ایک خصوصا کریم دا ای پنج طرفا گھرانا امر میرے دو دے کرم ہے پھر جملہ حضور دی شان دا حضور سبق سما پر ما گن سو او کیا ہے ہاں ٹھر کو سے اے لگ پال کریم دی آمد تے پر اپنے رحمت وسدے گئے اسا ہستے گئے لگ پال کریم کی آمد تے پر اپنے رحمت وسدے گئے اسا ہستے گئے بنائے نہ ہر ایک ولدے وچ دل پھستے گئے اسا دل پھس دے گئے اسا ہس دے گئے بس تھی آسمان کو خوشیاں دے سر کس دے گئے اسا ہس دے گئے ابلیس کے حامر تھارا ہن اسا ہس دے گئے اسا ہس دے گئے اسا ہس دے گئے استاد پورا اپنی تلاوت تلاوت اس پہ کرنے کی نہاں چھتا پیا کہ دوتا جملے قرآن کی شان سما فرما کے سو ہاتھ بلتا دا کو سو ہاتھ بلتا دا کو سو انہاں سبق پر سنے نا تو کیا قرآن سمندر رحمت دا قرآن سمندر رحمت دا قرآن سمندر قرآن سمندر رحمت دا اوقات کنو بدمیار دے دے تنگ دستی پستی نہیں رہا دی قرآن دا قرب سدھار دے دے قرآن دا قرب سدھار دے دے جو کئی حافظ پیر جمال اللہ قرآن ہے ٹھنڈک جنت دی قرآن کا کپڑا تھا سرکار ہمیشہ سچ کو دعا کی دیتی کرو سچ کا نام سچ دے نال تھے کرو ایک بار جملہ پیش پا کرنا ان شاء اللہ سارا یاد کریں سو حضور اے قرآن کو گھنتے رکھ چھوڑی قرآن سڑے دے غور کی تھی قرآن کو گھنتے کیوں بھول گئے حضور قرآن کو گھنتے کیوں بھول گئے قرآن سڑے دے غور کی تھی تیرے سام گھر تیرے نال ہے رب دا گھر کئی آن سڑے دے ذکر شامل ذات خدا او ذکر زبان کو محبوب کو عامر وے وجن میں سو محبوب کو عامر راضی کر نا کنج فرمان کو وے دے رہے ہا جڑا وقت کرے دی میں سجتے ہے وہ وقت قرآن کو دے رہے ہا کیا وقت کرے دی میں سجتے ہے وہ وقت قرآن کو جملے شان حسین دے بھائی جاوا چا سن حضرت جن دا ہاں کر پائے اپو تا سبحان اللہ ہاتھ پلن تا تا سبحان اللہ سرکار شیر سما فرما دے سو بالکل نوائیں روسے آدم نال خدا جے کر او ہنچوان دے دریا روئے روسے آدم نال خدا جے کر او ہنچوان دے دریا روئے یعقوب تو یوسف نکھر بنے اندی یاد تو شام سبا روئے نہیں بھولتے آمر سجن کرے ارمان تو کمر جھکا روئے جنے سامنے لاش بہتر ہائی او رات نہ روئے کیا روئے
جے سامنے لاش 72 ہئی او رات نہ رووے کیا رووے آخر جملہ سر سجدے وچ تو میں مقصد بندا سر سجدے وچ شبیر کٹائے پر سر کٹواون مقصد سر سجدے وچ شبیر کٹائے پر سر کٹواون مقصد ہا اج تونی سر ہے سجدے وچ من حسین تے نماز تو سب کے بنا نماز تو سب کے بنا ایک بات تو سبحان اللہ حسین کیتا ہے ناز کہہ میں او کس بھی چھتر آواز کہہ میں نبی کی کرتے حسین بیٹھے مقام دیکھو نماز کہہ سر سکتے سب پیر کٹائے پر سر کٹوامن مقصد ہا اج تونی سر ہے سجدے وچ نہ سر کو چامن مقصد ہا سر انج تھی تن تو سانگو تے قرآن سنا مانا قرآن سنا مانا سنیو قرآن سنا مانا وے مقصد ہا نا آمیر بیا کوئی مقصد ہا بس دین پچامن ماشاءاللہ ماشاءاللہ